الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبه وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز سامعین کرام، سننے والی معززات بہنوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے. درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی دے اوپر. معزز سامعین کرام، آج دا عظیم الشان خطبہ جمعۃ المبارک، رمضان المبارک دا دوسرا خطبہ جمعۃ المبارک ہے. میں دعا کرنا مولا آج جتنے بندے آئے نے آ رہے نے، اللہ سب دان اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائیں اور اللہ ذریعہ نجات بنا دیں. معزز سامعین کرام، جس طرح کے گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر میں تانوں دسیا سی کہ آج دے جمعے اندر انشاءاللہ اسلام دی عظیم ایک فتح جنوں فتح مکہ کیا جاندہ ہے او دے اوپر انشاءاللہ گفتگو ہوئے گی. ایسی عظیم فتح سی کہ جدے تو بعد محدثین نے لکھیا ہے کہ لوگ جوگ در جوگ دارہ اسلام دے اندر داخل ہوئے. اس جنگ تو بعد پہلے جدو فتح مکہ نہیں سی ہوئی
ادو کوئی دو بندے آ کے اسلام قبول کر رہے ہیں, کوئی ایک قبیلہ آ کے قبول کر رہا ہے, کدی ایک بندہ آ کے اسلام قبول کر رہا ہے. لیکن جدو فتح مکہ ہو گئی نا, ادو جوگ در جوگ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے کول آ کے لوگ کلمہ پڑھ کے بیعت کر کے مسلمان ہوں دے گئے نے. اور یہ فتح مکہ ادا سبب کی بنیا, ادا پس منظر کیے. آئیے ذرا میں انشاءاللہ پوری تفصیل دے نال آج دے جمعے اندر تو انہوں بیان کرنا ہے. آج جدو 6 ہجری نبی پاک علیہ السلام اپنے صحابہ نو فرماندے نے, میرے صحابہ میں عمرہ کرنا چاہنا, جنہیں میرے نال مل کے عمرہ کرنا ہے عمرے دیاں تیاریاں کرو. آپ دے نال صحابہ تیار ہوئے, آپ نے مدینے و مکے دی طرف سفر شروع کیتا تے آپ نو آج جڑا حدیبیہ دے مقام دے اوپر روک دیتا گیا تے اوتھے کافران دے نال نبی پاک علیہ السلام دے کچھ معاہدے ہوئے نے. انہاں معاہدیاں دے وچوں ایک معاہدہ اے ہویا کہ جیڑا بندہ جس فریق دے نال رل جائے گا او اس فریق دا حصہ تصور کیتا جائے گا. 2 قبیلے سن اس وقت دے, ایک بنو بکر اور دوسرا قبیلہ بنو خزام. انہاں دے آپس دے اندر بڑی دیر تو لڑائی چل دی آ رہی سی تے اے جڑا قبیلہ نا بنو خزاں قبیلہ اے نبی پاک علیہ السلام دے نال مل گیا ہے, اور بنو بکر قبیلہ جڑا ایک قریش والیاں دے نال مل گیا ہے. تے اے معاہدہ طے ہو گیا کہ بنو خزاں جڑا قبیلہ ہے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فریق شمار ہوئے گا, تے بنو بکر جڑا قبیلہ ہے ایک قریش والیاں دا فریق شمار ہونگے. تے 10 سال واسطے اے معاہدہ ہو گیا کہ جنگ بندی ہو گئی, جنگ نہیں ہوئے گی. نبی پاک علیہ السلام اے معاہدہ کر کے واپس مدینے اندر آگے تے 2 سال ہی گزرے نے. 8 ہجری تے شعبان دے مہینے دے اندر بنو بکر نے اے جڑا نا کفار دے نال مل کے کفار نے بنو بکر دی مدد کی تھی تے انہاں نے بنو خزاں قبیلے دے اوپر حملہ کر کے انہاں دے کئی بندیاں نو شہید کر دیتا. حتیٰ کہ بنو خزاں قبیلہ جڑا ہے اے اپنی جان بچاندیاں ہویاں بیت اللہ دے اندر پہنچ جاندے نے تے انہاں نے اتھے آکھیا اوے بنو بکر والیو اسی تو ہن بیت اللہ اندر پہنچ گیا, تسی بیت اللہ دا خیال کر کے ساڈے اوپر ظلم بند کر دیو. انہاں نے آکھیا اج کوئی اعلان نہیں, اج اسی تانوں مار دیاں گے. تے انہاں پھر بنو خزاں نے اپنے ایک بنو خزاں نے جڑا بدیل بن ورقہ اور اپنے ایک آزاد کردہ غلام رافع دے گھر دے اندر پناہ لئیے. تے پھر ایتھوں جڑا بنو خزاں قبیلے دا امیر حضرت عمر بن سالم خزائی رضی اللہ تعالی عنہ اے اوتھوں بچ بچا کے نکلے نے تے سدھے مدینے اندر نبی پاک علیہ السلام دے کول پہنچے نے. آپ نو جا کے انہاں نے دسیا کہ سونیا ساڈی مدد کرو, بنو بکر قبیلے نے ساڈے اوپر حملہ کر دیتا ہے. آپ نام فرماندے نے اے عمر بن سالم خوش ہو جا, اسی تیری مدد واسطے تیار ہاں, اسی تیری مدد کران گے. اجے عمر بن سالم اسے جگہ تے کھڑا ہے تے آسمان تو نا ایک بدلی نمودار ہوئی ہے, او دے وچوں ایک روشنی نکلی. آپ فرماندے نے عمر بن سالم اج جڑی آسمان تے بدلی نمودار ہوئی ہے نا اے تیری مدد دا پیغام لے کے آئی ہے. اے بدلی بھی خوشی دے اندر جوم گئی ہے کہ اسی حضرت عمر بن سالم دی مدد کرنی ہے. تو آئیے پھر اللہ پاک دے ذرا قرآن تے غور کرنا, اے سبب بنیا فتح مکہ دا. اللہ کریم نے بھی میرے مصطفیٰ نو فرمایا سی سونیا اسی تینو عظیم فتح عطا فرما دیاں گے. اصل جڑی صلح حدیبیہ سی نا اودوں ہی اللہ پاک نے اے ارادہ کر لیا, اللہ پاک نے اے فیصلہ کر لیا کہ اسی اپنے پیارے پیغمبر نو فتح مکہ نصیب فرمانی ہے. او فتح مکہ جدو آپ چھڑ کے جا رہے نے نا, آپ پیچھے مڑ مڑ کے ویندے نے. آپ نو اللہ پاک نے تسلیاں دتیاں سونیا پریشان نہ ہی, ایک وقت آئے گا اسی تینو دوبارہ اس مکے شہر دے اندر لے کے آواں گے. تو آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا. ہاں نظر عزیزان من مسلمان ہوئے کرنا چاہ رہے ہیں میرے رب کریم دا قرآن اس بات دا اعلان کر رہا بھی اللہ کریم فرماندے نے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنَ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا.
اللہ کریم فرماندے نے اسی اپنے پیارے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم عظیم فتح نصیب فرمائیے آؤ ذرا مسلمان اینڈ کر کے نہ جڑے ویلے عمر بن سالم خزائی رضی اللہ تعالی عنہ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے کول آئے نے آگے انہاں نے دسیا بنو بکر قبیلے نے ساڈے اوپر حملہ کر لیا بھی آپ فرماندے نے اے عمر بن سالم آندا سونیا ساڈی مدد کرو آپ فرماندے نے عمر بن سالم خوش ہو جاسی تیری مدد واسطے تیار آؤ اسی تیری مدد کرا گے اینڈ کر کے نہ مسلمانوں آؤ ذرا عرض کرنا چاہ رہے ہیں میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں اینڈ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام اینڈ کر کے نہ میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آجڑے ویلے عمر بن سالم دے نال مدد دا وعدہ کر لیا اے عمر بن سالم واپس مکے دے اندر پہنچ گیا ادھر میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام اینج جنگ دیاں تیاریاں کرن لگ پے اج میرے نبی نے اپنے صحابہ نو بھی خبراں نہیں دتی اے آ جڑے مکے والے نے انہاں نے آکھیا ساڈے کو بہت بڑی غلطی ہو گئی ہے نا اینج کرو دوبارہ صلح محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال اینج دوبارہ صلح کی دی جائے انہاں نے جناب اپنا ایک سفیر بنا کے حضرت ابو سفیان اج کلمہ پڑھ کے مسلمان نہیں گئے ابو سفیان اینج کر کے نے نہ مکے والے نے سفیر بنا کے حضرت ابو سفیان نو مدینے دی طرح روانہ کر دیتا حضرت ابو سفیان اینج سفر کر دیا مدینے دی اندر اپنی پیاری بیٹی حضرت اماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر اینج سیدھے تشریف لے کر کے چلے گئے نے ناؤ جان دیو نہ سیال کوٹیو اج دو تیاں دے کر اندر ماپیاں مناؤ اینا ماپیاں دے تیاں دے تے چائی وکھرے ہوندے نے اینا ماپیاں دی آمد دے تیاں دے پیر زمین دے لگ دے کوئی نہیں انج جڑے ویلے بیٹی دے دروازے دے باپ آیا تے باپ نو اہلن و سہلن مرحبا کہہ کے اپنے گھر دے اندر داخل کیتا ادھر میرے نبی دا بستر بچھیا ہویا ابو سفیان میرے نبی کریم دے بسترے تے بیٹھن لگا تے ماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا فرمانیاں نے او ٹھہری ذرا میرے بابل اور رک جاؤ اینج کر کے ناؤ حضرت اماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا نے میرے نبی کریم دا جڑا بستر نہ اونوں اکٹھا کرنا شروع کر دیتا تے باپ ویکھ کے کھڑا ویکھ کے آندا او بیٹی مینوں ایک گل تے دسنا اج دو ماپے آون تے تیاں نویاں چادراں وچھا دیندیاں نے لیکن تو بسترا کیوں اکٹھا کرنا شروع کر دیتا یا میں بسترے دے لائق نہیں یا بسترا میرے لائق نہیں اماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا فرمانیاں نے او میرے باپ ابو سفیان سن لگ بے شک تو میرا باپ ہے نا لیکن اے بسترا میرے نبی کریم دا بسترا بھی او جڑا بسترا پڑا پا کے دے تو پلی تے نا ایتھے تینوں بیٹھن دی اجازت کوئی نہیں آ ویکھ لینا میں صدقے جاواں اماں جی ام حبیبہ دی ایمان تو صدقے جاواں اج تو انا برادریاں چھٹ جاندیاں نے اج تو انا اگر میں گل کراں تے رشتہ داریاں چھٹ جاندیاں نے اج تو انا بھی اگر میں گل کراں تے میرے ویر چھٹ جاندے نے لیکن ادھر اماں جی ام حبیبہ نے اپنے باپ دا لحاظ بھی نہیں کیتا رب دی توحید دے نال اپنے باپ دے نال کمپرومائز نہیں کیتا تے آندیاں کینے تمہیں باپ میرا میں ہدی تیری تمہیں باپ میرا میں ہدی تیری اس بات اندر کوئی شک نہیں پر بسترا پاک رسول والا ایتھے بیٹھنے دا تینوں حق نہیں اللہ کریم فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا میرا نبی آپ بھی پاک میرے نبی دے اہل بیت بھی پاک نے میرے نبی دا جسم بھی پاک میرے نبی دا بستر بھی پاک ادھر ماں اماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا فرمانیاں نے تمہیں باپ میرا میں ہدی تیری اس بات اندر کوئی شک نہیں پر بسترا پاک رسول والا ایتھے بیٹھنے دا تینوں حق نہیں
کرے لات مناب دی تو پجاؤ یونی پوہ دا زابر حق دائی او تیرے جانو نجس قرآن کے انما المشرکون نجس او تیرے جانو نجس قرآن کے اس بات اندر کوئی شک نہیں۔ ادھر ابو سفیان اپنی بیٹی دے گھر اندر آیا تے نبی پاک علیہ السلام گھر دے اندر موجود نہیں، اپنی بیٹی دے گھر چوں نکل گئے۔ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ابو سفیان پہنچیا تے آ کے اندر ہی ساڈے کو بڑی وڈی غلطی ہو گئی ہے تے میں صلح نامہ لے کے آیا، ساڈے نال دوبارہ صلح کر لو، لیکن میرے نبی خاموش نے، آپ نے جواب کوئی نہیں دیتا۔ تے اے جڑا ابو سفیان ہے حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کول گیا، آکھے ابو بکر میں صلح نامہ لے کے آیا، تو ہی نبی پاک کول سفارش کر دیو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمان نے ابو سفیان جو فیصلہ نبی پاک کر دیں اسی اس فیصلے دے اگے بول دے نہیں، ایتھوں بھی نام مراد ہو گیا۔ اے جناب عمر رضی اللہ تعالی عنہ کول گیا، آکھیا عمر جی ساڈی سفارش کر دیو۔ حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ آندے نے اوے ابو سفیان اگر میں تیری سفارش کوئی نہیں ہو کرنی، اگر نبی پاک نے جہاد دا اعلان کر دیتا تے میں عمر تواڈے نال جہاد کراں گا، چاہے میں عمر کو تلوار ہووے یا نہ ہووے، میں کہ لکڑی لے کے تواڈے نال جہاد کرن واسطے نکل جاواں گا۔ ایتھوں بھی ابو سفیان نام مراد ہو گیا تے اے پھر سیدھا جناب حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کول پہنچیا، آکھے علی تو تے میرا سب نالوں زیادہ قریبی رشتہ دار ہے، علی میں صلح نامہ لے کے آیا، میں امن چاہنا، علی تو نبی پاک دے اگے سفارش کر دے تاکہ ساڈے نال صلح دوبارہ ہو جائے۔ حضرت سیدنا علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے ابو سفیان میں بھی کچھ نہیں کر سکتا، آپ جو فیصلہ کریں گے اسی قالو سمینا و اطانا، اسی سن کے دیو دی اطاعت کریں گے۔ ابو سفیان اندہ علی دس پھر میں کراتے کرا کی۔ حضرت جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے ابو سفیان جا مسجد نبی اندر چلا جا، اوتھے دوسرے صحابہ بھی تشریف فرماؤں گے، اس صحابہ کے درمیان کھڑا ہو کے اعلان کر دے کہ میں امن واسطے آیا تے امن چاہنا تے اے اعلان کر کے واپس چلا جاؤں۔ تے ابو سفیان اندہ علی یا ایدے نال امن قائم ہو جائے گا، ایدے نال صلح ہو جائے گی کہ نہیں؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے تے میں نہیں جاندا، لیکن منو اینی امید ہے کہ نبی پاک علیہ السلام دا دل نرم ہو جائے گا اور آپ صلح دا اعلان کر دیں گے۔ تے اے ابو سفیان نے اینجی کیتا تے اے اعلان کر کے نا تے واپس مکے دی اندر چلا گیا۔ تو آئیے ذرا غور کرنا، توجہ فرمانا، ہاں نظر عزیزان من مسلمانوں کرنا چاہ رہے ہیں میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، اللہ کریم فرماندے نے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا۔ اللہ کریم فرماندے نے اسی اپنے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بڑی عظیم فتح نصیب کر دی تھی۔ جب سفیان واپس مکے دے اندر چلا گیا، ادھر میرے نبی کریم علیہ السلام عبرانی شریف دے اندر روایت ناؤ آجڑے ویلے عمر بن سالم میرے مصطفیٰ دے کول مدینہ طیبہ اندر آیا۔ اس دن تو 3 دن پہلے میرے نبی کریم نے اماں جی عائشہ صدیقہ نو آگیا عائشہ میرا جنگ دا جڑا سامان تیار کر دیتا جائے، میرا سامان تیار کر دیتا جائے اور اس بات دی کسے نو خبر نہ ہوے۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انج میرے نبی دا جنگی سامان تیار پیاں کر دیاں نے۔ ادھر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنی بیٹی عائشہ دے گھر اندر آئے نا، ویکھیا کہ نبی پاک دے سامان دیاں تیاریاں ہو رہی نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے ہاں بیٹی دسنا نبی پاک کدھر دا ارادہ رکھ دے نے؟ نبی پاک دا جنگی سامان تیار کیتا جا رہا ہے۔ حضرت اماں جی عائشہ صدیقہ فرمانیاں نے او میرے بابل ابو بکر مینوں بھی نہیں پتا نبی پاک کدھر دا ارادہ رکھ دے نے، آپ نے بس فرمایا کہ میرا جنگ دا سامان تیار کیتا جائے، اسی تے جنگ دا سامان نبی پاک علیہ السلام دا تیار پہ کر دے آؤ۔ اس دن تو 3 دن دے بعد حضرت عمر بن سالم رضی اللہ تعالی عنہ میرے نبی کریم دی خدمت دے اندر حاضر ہو کے نے بنو بکر دے حملے دے بارے دسیا تے میرے نبی کریم علیہ السلام نے اپنے صحابہ نو مسجد نبی دے اندر جمع فرما لیا۔ آپ فرماتے نے میرے صحابہ
صحابہ انج مکے دی طرف جانا مکے والیاں تے حملہ کرنے تے تیاری کر لیتے جائے اے میرے نبی کریم نے نالی آسمانہ بندے ہاتھ چوکے اپنی اللہ دے اگے دعاواں کی دیاں اللہ میری اس خبر نو اللہ کسے نو پتہ نہ لگے اللہ جڑے جسوس نے انہاں دیاں اکھاں نو اندھیاں کر دے اللہ ساڈی اس بات دی خبر انج مکے والیاں تک نہیں پہنچنی چاہیے اللہ نے میرے مصطفیٰ دیاں دعاواں نو قبول کر لیا اے انج میرے نبی کریم علیہ السلام اپنے صحابہ دے درمیان جنگ دا اعلان کر کے اے مجلس برخاست ہو جاندی ہے نا انہاں صحابہ دے درمیان ایک میرے نبی دا پیارا صحابی حضرت جناب حاتم بن ابی بلتہ رضی اللہ تعالی عنہ او جڑے بدری صحابی سن انج مکے و مدینے دے اندر کلے ہجرت کر کے مدینے اندر پہنچ گئے نے انہاں دے بیوی بچے جڑے مکے دے اندر دے انہاں نے سوچیا کہ اگر میرے بیوی بچیاں دا تے خیال رکھن والا کوئی نہیں میں ایک خط لے کے مکے والے نو اس حملے تو خبردار کر دینا حملے تو خبردار کر دینا تاکہ میرے جڑے مکے والے نے میرے ہمدردیاں نو مد نظر رکھ دیا گویا میرے بچیاں دا خیال کر میرے نہ اہل و عیال دے نال ہمدردیاں کر حضرت جناب حاتم بن ابی بلتہ رضی اللہ تعالی عنہ نے ایک خط لے کے ایک عورت نو دیتا انہوں کو جو پیسے دیتے نے ناؤ اور انہوں مکے دی طرح روانہ کر دیتا اے جڑی بی بی ہے ناؤ اے جڑی عورت اپنے اون دے اندر ایک ہودے دے سوار ہو کے دے مکے دی طرح روانہ ہو گئی ادھر اللہ پاک نے وحی دے ذریعے میرے مصطفیٰ نو دس دیتا اے سونے اگر روزہ خاک نامی جگہ دے اوپر ایک عورت انہاں جڑی تواڈی خبر لے کر کے انہاں مکے والیاں دی طرف جا رہی ہے ناؤ میرے نبی فرماندے نے او میرے پیارے علی کھڑے ہو جاؤ او میرے مقداد کھڑے ہو جاؤ او میرے زبیر کھڑے ہو جاؤ او میرے مرسد تسیوی کھڑے ہو جاؤ انجے چار صحابہ نو میرے نبی نے آگیا کہ جاؤ روزہ خاک نامی جگہ دے اوپر ایسے سنہ دی دوانو ایک عورت ملے گی او دے کو لے کر رکا بے رکا واپس لا کر کے اسی منو دے دینا او دی اندر ساڑی خبر جڑی ہے مکے والے آنو خبر دین دیا کوشاں کی دیا گیا نے انج میرے نبی کریم دے پیارے غلام جلدی دے نال گوڑیاں نو دوڑا کر کے روزہ خاک روزہ خاک نامی جگہ دے اوپر پہنچے ناؤ ادھر میرے نبی کریم دے پیارے غلامہ نے ویکھیا او تھے کہ عورت موجود ہے ناؤ میرے نبی کریم علیہ السلام دے پیارے غلامہ نے ویکھیا اسی طرح دی عورت موجود ہے ناؤ انہوں آکھیا بی بی تیرے کو لے کر رکا او رکا جڑا ساڈے حوالے کر دے اے بی بی آندی ہے میرے کو رکا کوئی نہیں حضرت جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اور دیگر صحابہ نے اس عورت دی تلاشی لئی ایدہ ہود چیکی دا جاندہ لیکن رکا کوئی نہیں ملتا پیاؤ جڑے نال دے صحابی نے نہ آندے نے علیم اے جو عورت کہہ رہی ہے کہ میرے کو رکا کوئی نہیں اسی دی تلاشی بھی لئی لہذا کو رکا کوئی نہیں انہوں چھوڑ دیتا جائے حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اور یار تسی کس طرح دیاں گلاں کر دیو پہ اور نہ تے اسی جھوٹے ہاں نہ سانو بھیجن والے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جھوٹے نے آپ نے فرمایا اس بی بی کو رکا ہے دیکھو رکا ضرور ہے آپ نے اس بی بی نو دھمکی لگا دی دے آپ فرماندے نے بی بی اگر رکا دے دے نہیں تے اگر تیرے کپڑے اتار کے تیری تلاشی لانی پئی تے اسی تلاشی لواں گے تو سانو رکا حوالے کر دے اے بی بی ڈر گئی آندی ہے چلو پھر تسی منہ دوسری سائڈ تے کرو انہاں نے اپنے چہرے دوسری سائڈ تے کیتے اس بی بی نے اپنے والاں دی مینڈیاں کھول کے او دے وچوں رکا نکال کے حضرت جناب علی رضی اللہ تعالی عنہ دے حوالے کر دیتا حضرت علی رضی اللہ تعالی عنہ اور رکا لے کے واپس مدینے اندر نبی پاک دے کول پہنچے آپ نے رکا پیش کر دیتا نبی پاک علیہ السلام نے رکا کو لیا اگے جناب حضرت حاتم بن ابی بلتہ رضی اللہ تعالی عنہ دا نام نکلیا آپ فرمانے نے جلدی کرو حاتم بن ابی بلتہ رضی اللہ تعالی عنہ نے بلا کے لے آؤ حضرت حاتم بن ابی بلتہ آئے نے آپ
آپ فرماندے نے حاتم دس ذرا تو رکا کیوں لے کے ساڈیاں اس جنگ دی خبر مکے والیاں تک کیوں روانہ کی دی؟ حضرت حاتم بن نبی بلتا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا نہ تے میں مرتد ہویا نہ میں اسلام نو چھڈیا، اصل گل اے میرے بیوی بچے مکے اندر سن، میں کیا میں مکے والیاں نال خیر خائی کراں او میرے بچیاں نال خیر خائی کران گے۔ حضرت جناب علی رضی اللہ حضرت جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ انج تلوار لے کے کھڑے ہو گئے۔ آپ فرماندے نے سونیا مینوں حکم کرو میں اس حاتم دا سر تم تو جدا کر دیا، میں ہن یہ منافق ہو گیا، انہیں اسلام چھڑ دیتا ہے، انہیں تہاڈی خبر مکے والے دی طرح روانہ کی دی۔ آپ فرماندے نے عمر بیٹھ جا بیٹھ جا، عمر تینوں نہیں پتا حاتم بن نبی بلتا اے بدری صحابی ہے، اے بدری صحابیاں دے اوپر اللہ نے نظر مار کے کیا سی کہ اے میرے صحابیوں نبی پاک دے نال بدر دے میدان اندر لڑن والے ہو، اج دے بعد میں تہاڈے سارے گناہ معاف فرما دیتے نے، تسی جو مرضی کرو میں تہاڈے گناہ معاف فرما دیتے نے۔ آپ فرماندے نے عمر بیٹھ جا، حاتم بن نبی بلتا بدری صحابی ہے، اے بدری صحابیاں دے گناہاں نو اللہ نے معاف فرما دیتا ہے۔ اے آج ذرا اے مجلس برخاست ہوئی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے صحابہ جنگ دی تیاری کرو سی روانہ ہونا ہے۔ تے 10 رمضان المبارک اج دا دن سی، نبی پاک علیہ الصلوۃ والسلام انج مدینے تو 10,000 دا لشکر لے کے میں سڑکے جاواں قربان جاواں، کیسا نبی پاک علیہ السلام نے انقلاب برپا کیتا۔ اور جدو آپ مکے و مدینے دی طرف ہجرت کر کے آئے، ایک آپ نے اور دوسرے جناب صدیق اکبر نے میرے نبی دوبارہ مکے اندر حملہ کرنے واسطے چلے نے، اور 10,000 صحابہ دا 10,000 صحابہ دا لشکر لے کے نبی پاک علیہ السلام مدینے و مکے دی طرح روانہ ہو لگے نے۔ تو آؤ نظر عزیزان من مسلمان ہوئے کرنا چاہ رہے ہیں میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی کریم آقا دینال محبت اظہار کرنے والے مسلمان بھائیوں، اللہ کریم فرماتے نے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا۔ میرے نبی کریم 10,000 دا لشکر لے گئے انج 10 رمضان المبارک نو مدینے ہو مکے دی طرح روانہ ہوندے نے ناؤ انج میرے نبی کریم نے سفر شروع کر دیتا، سفر کر دیا جوفا نامی جگہ دیئے ناؤ، اوتے میرے نبی کریم دا پیارا چاچا حضرت جناب عباس رضی اللہ تعالی عنہ او جڑے دین اسلام اندر داخل ہو کے مسلمان ہو کر کے اپنے بیوی بچیاں نو مکہ و مدینے دی طرف لے کر کے آ رہے نے ناؤ، ہجرت کر کے مدینے دی طرف ہوندے نے پھر میرے نبی کریم علیہ السلام نو جوفا دے مقام تے میرے نبی دے چچا عباس رضی اللہ تعالی عنہ نہ ملاقاتاں ہوندیاں نے۔ میرے نبی نے حضرت عباس نو بھی اپنے نال ملا کر کے انج سفر شروع کر دیتا، سفر کر دیا ابوا مقام ابوا جاندے ناؤ، اوتھے میرے نبی کریم دے چچا زاد بھائی حضرت جناب ابو سفیان بن حارث رضی اللہ تعالی عنہ اجے کلمہ نہیں پڑھیا، اور میرے نبی دے پھپھی زاد بھائی حضرت عبداللہ بن امیہ انج دوویں مل پیندے نے ناؤ، انہاں نے ویکھیا کہ نبی پاک اتنا بڑا لشکر لے کے تے مکے تے حملہ کرنا چاہندے نے، انہاں نے اوتھے ہی گھٹنے ٹیک دتے تے میرے نبی دی خدمت دے اندر پیش ہوندے آندے کملی والیا سونیا محبوبا سانو معاف کر دیتا جائے، ساڈے تے رحم کیتا جائے۔ میرے نبی فرماندے نے تسی مینوں مکے دے اندر بڑے دکھ پہنچائے سن، تسی مینوں مکے اندر بڑیاں تکلیفاں دتیاں سن، میں تانوں معاف نہیں کرنا، انج کر کے نہ ایتھوں میرے نبی دے سامنے اٹھ کر کے چلے جاندے نے۔ ادھر میرے نبی دی پیاری بیوی حضرت جناب ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے وا سونیا تسی تے اپنیاں تے مہربانیاں نہیں کردے پے، تسی تے اپنے رشتہ داراں نوں معاف نہیں کردے پے۔ ادھر جناب ابو سفیان بن حارث اور حضرت عبداللہ بن امیہ حضرت جناب علی پاک رضی اللہ تعالی عنہ دے کول گئے ناؤ، حضرت علی پاک فرماندے نے او ابو سفیان جان نبی پاک دے سامنے چلا جانا، جس طرح حضرت یوسف نبی دے ویریاں نے حضرت یوسف نبی دے سامنے انج ترلے تے منتا کی دیاں سن، تم جا کے نبی پاک دے سامنے اسی طرح گلا کرنا۔ اللہ کریم فرماتا
فرماندے نے لقد آثرک اللہ علینا وان کنا لخاطئین۔ ابو سفیان تے عبداللہ بن امیہ دے نے اے سونیا تسی سچے ہو، تسی عظمتاں تے شاناں والے ہو، اسی خطا کار ساں، اسی غلطی دیاں جڑی تسی تواڈی مخالفت کیتی ہے نا، اے سونیا سانو معاف کر دیو۔ اے میرے نبی فرماندے نے میں بھی اوتھے ایہی جملے کہاں گا او جڑے حضرت یوسف نبی نے اپنے ویریاں دے سامنے کے سن۔ میرے نبی فرماندے نے لا تسریب علیکم اليوم، او جاؤ میں اج دے دن تانوں معاف فرما دیتا ہوں۔ انج حضرت ابو سفیان بن حارث اور عبداللہ بن امیہ بھی کلمہ پڑھ کے دین اسلام دے اندر داخل ہو جاندے نے۔ میرے نبی نے سفر شروع رکھیا، انج سفر کر دینے نبی میرے نبی تے میرے نبی دے صحابہ نے روزہ رکھیا ہویا۔ او میرے ویر ویکھ لے نظر غور کر، ادھر گرمی دے دن نے تے روزہ رکھیا تے سفر تے میرے نبی جا رہے نے نا۔ انج سفر کر دیا اصفان تے قدیر دے درمیان ایک قدید نامی ایک چشمہ جاندہ ہے، اوتھے میرے نبی کریم نے صحیح بخاری اندر روایت نا میرے نبی نے روزہ افطار کر لیا اور میرے نبی دے پیچھے سارے صحابہ نے بھی روزہ افطار کر لیا اور اللہ نے دین اسلام بنا دیتا۔ فرمایا کہ جڑا بندہ سفر دے اندر ہوئے او جنوں اپنی موت دا خطرہ ہوئے او جدے کولو سفر اندر روزہ نہ رکھیا جائے، میرے نبی نے پیغام دے دیتا اس بندے نو چاہیے روزہ افطار کر لے یا سفر دے اندر اللہ نے رخصتاں دے دیا دے۔ میرے نبی کریم کو دید نامے چشمے تے پہنچ کے میرے نبی نے روزہ افطار کر لیا اور میرے نبی دے صحابہ نے بھی روزہ افطار کر لیا۔ انہیں سفر کر دیا میرے نبی کریم مرز زہران ایک نامی جگہ مرز زہران نامی جگہ اور جنوں وادی فاطمہ کے آ جاندہ اوتھے میرے نبی کریم پہنچے نا، اوتھے میرے نبی نے پڑاؤ ڈال لیا۔ آج سنیا جی ذرا مسلمانوں عرض کرنا چاہ رہا میں میری امام الانبیاء داؤ کلمہ پڑھنے والوں، میرے نبی نے مرز زہران نامی جگہ دے اوپر میرے نبی نے پڑاؤ ڈال لیا اور آپ نے اپنے صحابہ نو حکم دیتا اے میرے صحابہ ذرا جدا جدا ہو جاؤ، ذرا فاصلے دے اندر بیٹھ جاؤ نا، اور ہر بندہ میرے نبی فرماندے نے ایک ایک اپنی اپنی آگ جلاوے۔ میرے نبی دے صحابہ نے اپنی اپنی آگاں جلا لیا، انج 10,000 آگاں میرے مصطفیٰ دے صحابہ نے جلا لیا۔ ادھر جڑا مکے والے نے نا انہاں نو بڑا خطرہ بھی یہ ہو سکتا کسی بھی ٹائم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے اوپر حملہ کر سکتے نے نا، انہاں نو خطرہ بڑا وے، لیکن میرے نبی دیاں بیداں انج میرے نبی دی جنگ دیاں خبراں اللہ کریم نے مکے والیاں تک پہنچن نہیں دیاں۔ ادھر ابو سفیان اپنے کچھ ساتھیاں نو نال لے کے حکیم بن حزام بھی نال نہ اپنے ساتھیاں نو لے کر کے انج مکے تو باہر نکلیا کہ میں خبر گیریاں کراؤں۔ انج ابو سفیان رات دیاں طریقیاں نے نہ ابو سفیان نے ویکھیا 10,000 چولہے آگاں پیاں چل دیاں نے، انہیں آکھیا کہ یار اتنا بڑا لشکر کون ہے، اتنا بڑا لشکر کدا وے، آج تو پہلے میں اتنا بڑا لشکر نہیں ویکھیا۔ نال جڑا حکیم بن حزام نہ آندا جڑا بنو خزاں قبیلہ وے او دے تے اسی حملہ کیتا سی، اوہی لگدا اپنا بدلہ لین واسطے واپس ساڈے کول مکی اندر آئے نے نا۔ جڑا ابو سفیان نے آندا میں ویکھیا وے بنو خزاں قبیلے والے اتنی تعداد دے اندر نہیں، اے بنو خزاں نہیں لگدا، اے تے کوئی اور ہی لشکر لگدا وے او جڑا ساڈے تے حملہ کرنا چاہندا ہے۔ ادھر میرے نبی دے پیارے چچا حضرت جناب عباس رضی اللہ تعالی عنہ میرے نبی دا کھچر سفید رنگ دا کھچر او دے تے سوار ہو کے انج میرے نبی دا پیارا چچا جنگلاں دی طرف نکلیا، اے کوئی مینوں آدمی ملے نا میں انہوں خبر دے ماں اے مکے والیاں نو جا کے خبر دے دے اے نبی پاک تواڈے تے حملہ کرنا چاہندے نے۔ ادھر جناب حضرت نبی پاک دے چچا عباس رضی اللہ تعالی عنہ نکلے، انہاں نے ابو سفیان تے حکیم بن حزام دیاں
انج گلاں سنیاں ناؤ اے پہچان گے کہ ابو سفیان حضرت عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے جے ابو سفیان کیا تو وے ابو سفیان آندے نے ہاں ہاں میں ہوں یا تسی عباس بول دے ہو پہ حضرت عباس آندے نے ہاں کہ میں نبی دا چچا عباس بولنا وا پہ آؤ آکھے ابو سفیان پریشان نہ ہو اے میرے بتیجے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا لشکر او جڑا تواڈے تے حملہ کرن واسطے آئے نے نو انج ابو سفیان اوتھے ڈر جاندا اجڑے دے ساتھی سن واپس مکے دے اندر چلے جاندے نے ادھر جڑا ابو سفیان نے نو آندا عباس دس میں خون کی کراؤ حضرت عباس آندے نے او جا کر کے نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ او تینوں امان مل جائے گے اللہ تینوں جناؤ انج کر کے تو ظلم تو بچ جاویں گا حضرت جناب عباس رضی اللہ تعالی عنہ نے ابو سفیان نو اپنے پیچھے کھچر دے سوار کیتا انج کھچر دوڑا دیتا اج جتھوں کھچر گزردا جانے آؤ صحابہ ویکھدے نے کون ادھر میرے نبی دا کھچر ویکھ کر کے اور میرے نبی دے چچا نو پر سوار ویکھ انج رستہ دتی جانے نے حضرت عباس رضی اللہ تعالی عنہ انج گزردیاں حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ دے کولوں دی گزردے نے حضرت عمر نے ویکھیا کہ عباس کھچر دے سوار نے اور حضرت عباس دے پیچھے ابو سفیان بھی سوار نہ او جڑا اسلام دا بہت بڑا دشمن ہے حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ اپنی تلوار لے کر گئے انج ابو سفیان دے حملہ کرن واسطے اٹھے حضرت ابو عباس رضی اللہ تعالی عنہ نے انج کھچر نو ایڑی لگائی تے کھچر دوڑا دیتا تے سیدھے میرے نبی پاک دے کول تشریف لے کر کے چلے گئے نا حضرت نبی پاک دے چچا حضرت عباس فرماندے نے سونیا اے عباس سونیا ابو سفیان آیا نا اے سونے نو معاف کر دیتا جائے ایک کلمہ پڑھ کے تے مسلمان ہونا چاہتا ہے ادھر جناب عمر رضی اللہ تعالی عنہ بھی میرے نبی پاک دے کول آ جاندے لے انج تلوار نکال لیا نا آکھیا سونیا مینوں حکم کرو اسلام دا بہت بڑا دشمن ہے ایدا میں سر قلم کر دینا وے فرماندے نے عمر ٹھہر جاؤ عمر رک جاؤ انج میرے نبی فرماندے نے چچا پاؤ تسی ابو سفیان نو اپنے ڈیرے تے لے کے چلے جاؤ تے جدو صبح ہوئے گی ابو سفیان نو میرے کو لے کے آنا انج میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام صبح ہوندی ہے نا حضرت عباس حضرت ابو سفیان نو لے کر کے آئے نا فرماندے نے ابو سفیان یا اجے بھی وہ دن نہیں آئے کہ تو کفر نو چھڑ کے تے دار اسلام اندر داخل ہو جائے ادھر ابو سفیان نے کلمہ پڑھیا اے میرے نبی کریم دا مرید بن جاتا ہے اللہ کریم فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین ادھر اللہ کریم فرماندے نے فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم ادھر اللہ کریم فرماندے نے نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك لاجرا غیر ممنون وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے مصطفیٰ جناب محمد الرسول اللہ مل کے ذرا پڑھو صلی اللہ آپ کو کہن دی ضرورت ہی نہ پوے نبی پاک دا نام آئے کسرت نہ درود پڑھیا کرو ہوئے تے نام ہی بڑی عظمت تے بڑی شان والا ہوئے تے نام ہی بڑا اچھل میں تے محبت اندر انج کے نام او سب نام پیارے لگ دینے او سب نام پیارے لگ دینے ہے وکر نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم وہ سب نام پیارے لگ دینے ہے وکر نام محمد دا اللہ دے بعد زمان
च अल्लाह दे बाद ज़माने च है चर्चा आम मुहम्मद दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। ओ सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा। ओनू माल ज़र दी लोड़ नहीं किसे नेमत दी कोई थोड़ नहीं। ओ ज़र माल ते शान या बुल वेंदा बन जांदा जो गुलाम मुहम्मद दा। ओ सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा। ओ महबूब ने जद ऐलान किता सिद्दीक ने सब कुर्बान किता। ओ महबूब ने जद ऐलान किता सिद्दीक ने सब कुर्बान किता। ओ वार के तन दियां लीरानो किता खूब कराम मुहम्मद दा। ओ सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा। ओ संग दिल भी को लजिया जांदे मुख तक लेंदे दिल दे बंदे। आओ जरा मुसलमानों गौर करना अज़ीज़ान मन मुसलमानों अर्ज़ करना चाह रहा हूं मेरी इमामुल अंबिया दा कलमा पढ़ने वालों इंज करके ना अबू सुफियान भी दायरा इस्लाम दे अंदर दाखिल हो जांदा। ए मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम इंज 17 रमजान दे मंगल वाला दिन ने ना मेरे नबी मज़र मेरे नबी मर्र ज़ुहरान वादी जो इंज मक्के दी तरफ निकल गए ने ना। ए मेरे नबी फरमांदे ने चचा बाज अबू सुफियान नु अपने ना रखी ना। अबू सुफियान नु जरा इस्लामी फौजां दा मुजाहरा करवाना। इधर इस्लामी फौजां दा जदों इंज मक्के दी तरफ चलदियां पईयां ने हजरत अब्बास फरमांदे ने ओ अबू सुफियान ए फलाना कबीला ए बनु साद कबीला ए फलाना कबीला ना। हजरत जनाब अबू सुफियान रज़ी अल्लाह तआला अन्हु ने आ जेड़े वेले इस्लामी फौजां दा मुजाहरा कीता ना ते मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम अपनी सवारी ते सवार ने ना ते मेरे नबी करीम ने हजरत जनाब खालिद बिन वलीद रज़ी अल्लाह तआला अन्हु नु आख्या ए खालिद तुसी जेड़ा मक्के दी सज्जी सैर तो मक्के अंदर दाखिल होना ते मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने हजरत जनाब जुबैर बिन अवाम रज़ी अल्लाह तआला अन्हु नु आख्या ए तुसी जेड़ा खब्बी सैर तो मक्के अंदर दाखिल होना और हजरत जनाब अबू बैदा रज़ी अल्लाह तआला अन्हु नु मेरे नबी फरमांदे ने तुसी वादी पतन दे रस्ते मक्के दे अंदर दाखिल होना ना। ए मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम इंज अपनी सवारी ते सवार ने ना ए मेरे नबी ने अपना सर झुकाया होया आजी दे नाल मेरे नबी ने अपना सर झुकाया वे इंज मेरे नबी दे दाढ़ी मुबारक दे जेड़े बाल ने ना आ जेड़ी सवारी दा कजावा वे उस कजावे दे नाल पे लगदे ने। ए मेरे नबी बड़ी आजी दे कसारी दे नाल इंज मक्के दे अंदर दाखिल होए ने ना। ए मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने इंज आम ऐलान कर दिता आ फरमांदे ने ला तसरीब अलैकुम अल-यौम अज दे दिन मक्के वालेओ मैं तुहानू सारियां नू माफ कर दिता वे। ओ जेड़ा अबू सुफियान दे घर अंदर चला जावे आ फरमांदे ने ओनू भी कुछ नहीं कहना। ओ जेड़ा अपने घर अंदर अपने आप नू बंद कर ले ओनू भी कुछ नहीं कहना। ओ जेड़ा बैतुल अंदर चला जावे ओनू भी कुछ नहीं कहना। आओ जरा मुसलमानों इधर मेरे नबी दा प्यारा सिखाबी हजरत जनाब साद रज़ी अल्लाह तआला अन्हु इंज खुशी अंदर आ करके ना इंज इस्लामी फौज दे ताकत दा मुजाहरा वे कर गए। मेरे नबी दा प्यारा गुलाम हजरत साद फरमांदे ने अल यौम यौमुल मलगमा आंदे ने अज ते बदले
بدلے لین دے دن ناؤ اسی اج بدلہ لواں گے لیکن میرے نبی تے بڑے رحیم کریم نبی بن کے آئے نے ناؤ میرے نبی تے لوکاں دے رحم کرن والے بن کے آئے نے ناؤ میرے نبی نے جڑے ویلے حضرت دے سانس دا جملہ سنیا ناؤ آپ فرماندے نے الیوم یوم الرحمہ آپ فرماندے نے اج بدلے لین دے دن نہیں بلکہ اج تے رحم کرن دے دن ناؤ اج تے معافی دے نال ناؤ اللہ کریم فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا سونے سی توانو پوری دنیا جہان واسطے رحمت بنا کر کے بھیجیا آپ پھر فاتح مکہ بن کے مکے اندر داخل ہوئے نبی پاک علیہ السلام نے عثمان بن طلحہ کو چابیاں منگوائیاں آپ نے بیت اللہ دا دروازہ کھول کے بیت اللہ اندر گئے تے 360 بت سن بیت اللہ دے قریب پہ اور دے اندر آپ نے سارے بت توڑ دیتے اور تے حضرت ابراہیم علیہ السلام دی تصویر بھی حضرت اسماعیل علیہ السلام دی تصویر بھی بنی ہے آپ نے انہاں تصویراں نو مٹا دیتا پھر نبی پاک علیہ السلام فرماندے نے آ ہن کعبے دیاں چابیاں کینو دینیاں حضرت علی آئے آکھیا سونیا سانو کعبے دیاں چابیاں دے دیو آپ فرماندے نے عثمان بن طلحہ کتے نے حضرت عثمان بن طلحہ آئے نبی پاک انہوں دے حوالے چابیاں کی دیاں اور فرمایا عثمان قیامت تک تیری نسل دے اندر یہ چابیاں رہن گیاں تیرے کو چابیاں اوہی کھوئے گا جڑا ظالم ہوئے گا حضرت عثمان بن طلحہ رضی اللہ تعالی عنہ لوگوں نہ کل آج بھی چابیاں نے بیت اللہ دیاں چابیاں عثمان بن طلحہ کل عثمان بن طلحہ مسلک اہل حدیث انہاں دا اہل حدیث نبی پاک دی حدیث سے عمل کرنے والے تے الحمدللہ اہل حدیثاں دے کولی آج بھی کعبے دیاں چابیاں نے اور قیامت تک انشاءاللہ چابیاں رہن گیاں اللہ منت